رومی کشمیر ادب دے بادشاہ چیچیاں رہنے والے ہو توڑے میرے میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ لکھتے ہیں عارف کری فرماتے ہیں بھائی گجرات شہر جو ایک دن گزر ہویا میاں صاحب فرماتے ہیں ضلع گجرات دی جو دے گزر ہویا شادی دا موقع ہے خوشی دا مقام ہے تو میاں صاحب رحمت اللہ علیہ گل بڑی سنن والی ہے کیونکہ سوشل میڈیا دا دور ہے بہت بڑے نزدیک ہو گئے اس واسطے تھوڑا جی توجہ کرنی ہے میں پہلا دس چکا ہوں کہ جناب چودھری محمد اشرف صاحب آپ چیچیاں رڑیاں انہوں نے صاحبزادے دی شادی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم کالی کملی علیہ آقا جی دے صدقے قائم تے دائم رکھے اللہ میاں صاحب عارف کری فرماتے نے میں ضلع گجرات دی جود میرا گزر ہویا عارف کری فرمایا اگے بستی آگی جس بستی دا نام نانا چاہ میاں صاحب فرماتے ہیں میں جس وقت میانا چاہ پہنچیا اگے ایک بیری لوگ چھوٹے چھوٹے مسوں باغ لوگ بچے وٹے مار رہے میاں صاحب آر پوچھتے ہیں میں پوچھا بیٹا اس بیری لوگ کیوں وٹے مار رہے وہ مسوں باغ لوگ بچے کہتے ہیں بابا جی وٹے اس پاسے میں مارنے بیر جس میں بٹا مارنا تو بیر زمین تے آمدن تسی چک کے دکھا تو چستگار ہے رومی کشمیر ادب دے بادشاہ رڑیاں چیچیاں لے توڑے میرے میاں محمد بخش قادری سکھ سکھ دے خوشی دا مقام ہے تے گل بڑی بار فردی ہے جے اگر کسی نے دل دے کھب گئی تے منتا یاد آسا اور سرکار لکھتے ہیں مٹھا میوا قیمت والا پھر مٹھا میوا اے قیمت والا پھر بیان جدوں محمد
کوئی گل تے ڈٹ جان انہاں نوں ہمیشہ پتھر پیندے نے کیونکہ گل جڑی میاں صاحب نے جگ شریف کیتی گل ساری کربلا دے والی دے بارے امام حسین دے بارے کر گئے آپ فرماتے نے جڑے پکے رین محمد انہاں نوں پیندے عاشق عاشق اے ہر کوئی بندا پر عاشق بندا اے مر کے تے زہر پیالہ اے زہر پیالہ چیچیاں رڑیاں کوئی کوئی پیندا پر عاشق پیندا اے پر کے تے کتھوں اڈے درد لیا تے کتھوں اڈے درد لیا تے درداں والیا اے یارا تے دس دکان اج درداں درداں والیا تے بنی پیا ہمارا جناب میاں افضل آلو کے انہاں دی فرمائش دا سبب کہ پائی پائیاں دے دشمن ہوندے تے پائی پائیاں دے دشمن ہوندے پائی پائیاں تاج باب سراندا